قال یا ابت افعل ما تؤمر، بابا دی جڑا حکم ملے انہوں جلدی دے نال پورا کرو۔ نوجوانوں کدے آج دا پتر یوندا بول کے آخدا ابا آج میں جوان ہو گیا آج ابا تو میں نو جنگلہ بچا میں نو تے میری ماں نو چھڑے آیا اسائی، میری ماں نے میں نو بڑے مشکلوں دے نال پالے آئی، آج دا پتر ہوندا کہندا ابا میری ماں نے بڑے مشکلوں دے نال پالے آئی، ہن جدوں ماں دا سہارا بنن دا ویلا آ گیا ہن ابا میں نو یا کے قربان کرنا گیا اج دا نوجوان ہوندا کہندا ابا تاسا میرے واسطے کی کیتا تاسا میرے واسطے کی بنایا لیکن با اسماعیل تیرے تو صدقے جاواں ابراہیم علیہ السلام کہندے نے اسماعیل پترا میں تینوں قربان ہوندیاں دیکھ رہا تے آہ بول کے آخدے نہیں قال یا ابا تفعل ما تؤمر ستجدونی انشاء اللہ من الصابرین۔ ابراہیم علیہ السلام نے اتنی گل کی تھی اسماعیل علیہ السلام عرض کی تھی بابا جڑا رب والا حکم ملے آئے انہوں جلدی دے نال پورا کر دے بول۔ اسماعیل علیہ السلام نے لٹا لے آئی ویکھو باپ دیاں فرما برداریاں کنجدیاں کر رہے نہیں، باپ دا ادب کنجدہ پہ کر دے نہیں۔ اسماعیل علیہ السلام نے عرض کی تھی بابا میری چند وصیت آنی، میری پہلی وصیت ہے جدہ میں نو ذبح کرو گئی بابا میری قمیض اتار لے آ گئی، جدہ مانو میری یاد آئے گی اور میری قمیض سنگ کے انہوں سفر آ جاوے گا۔ بابا دوسری وصیت ہے جدہ میں نو ذبح کرو گئی میرے ہاتھ تے پیر بن لے آ گئی، جدہ میں نو ذبح کر لو گے میں تڑپ دائیو مانگا میرا خون توڑے کپڑیاں تے نہ لگ جاوے۔ بابا تیسری وصیت ہے نوجوانوں کلیجہ پھٹ جاندہ جائے، عرض کی دی بابا اپنی اکھاں تے پٹی بن لے آ جائے، جبان پتر نو ذبح یوندیاں بیخ گئی بابا کی تے حوصلہ نہ ٹوٹ جاوے، بابا دل نرم نہ ہو جاوے، بابا میں نو ذبح کر لے آ جائے۔ باپ دا ادب تے فرما برداریاں بیکھو۔ اسماعیل علیہ السلام عرض کی دی بابا میں لٹا لو میں نو لٹا کے ذبح کر لو۔ اسماعیل ٹورے ٹورے آگے آکے خود لیٹ گئے نہیں، ذبح ہونے واسے خود ہی لیٹ گئے نہیں۔ آج کسی نے جانور کرنا ہوئے 10 بندے جانور پکڑ دینے پھر بھی جانور نہیں پکڑیا جاندہ۔ اسماعیل والے بیکھو اور ذبح ہونے واسے آپ ہی آکے لیٹ گئے نہیں، آپ نے اپنے پتر نو لٹا لے آئے رسیاں دے نال ہاتھ دے پیر بنے نہیں، اکھاں دے پٹی بن لئی پتر دے سینے دے گوٹا رکھے آئے، ہاتھ وچ چھری پکڑ لئی اسماعیل دے گلے تے چھری چلائی اور چھری چلی اور چھری نے اسماعیل دا گلا نہیں کٹیا، آپ غصے دے نال چھری نو ماری آئے، چھری نے پتھر دے ٹکڑے کر دیتے ہیں، کہندے نے پتھر کٹنی ہے، اے چھری ہے میرا نازک اسماعیل دا او دا گلا ہی نہیں کٹ دی، بول کے آخ دیئے تسی جدوں اگ دے اندر گئے سو او اگ نے تانو ساڑیا کہ نہیں ساڑیا، چھری کہندی ہے دسو اگ نے تانو جلایا، آپ بول کے آخ دے نہیں جلایا، بول کے آخ دیئے اس چھری نا رب نے زبان دیتی ہے، بول کے
कहती है तुसी अग दे अंदर गए हो। अग नूं रब ने एक बारी हुक्म दिता है, मैनू रब ने 70 बार हुक्म दिता है जे इस्माइल दा गला कटिया तेनों दोज़ख च सुट देवांगा। इब्राहिम बोल के आखदे ने हुक्म मैनू भी रब दा है, हुक्म तेनू भी रब दा है, तू अपना हुक्म पूरा करी जा, मैं अपना हुक्म पूरा करी जाना।